اک واری نا اک بزرگ عورت گھروں نکلدی اے باہر، تے باہر کی ویہندی اے کہ سردی دا موسم اے تے اوہدے وچ نا تن بزرگ اک دیوار دے نال لگ کے بیٹھے نیں۔ اوہدے دل دے وچ اوہناں واسطے نا رحم آؤندا وے تے اوہ آہندی اے بھئی تہانوں سردی وی لگ رہی اے، تہانوں بھکھ وی لگی ہوئے دی، تے تسی آؤ میرے گھر چلو تے میں تہاڈی مہمان نوازی کرنی آ، تہانوں کھانا کھوانی آں، روٹی شوٹی کھوانی آں کوئی۔ اوہ جیہڑے بزرگ سن نا، اوہناں نے پچھیا بھئی تیرا خاوند، تیرے گھر دا مالک جیہڑا اوہ گھر اے؟ عورت آہندی نہیں۔ اوہناں کہیا فیر اساں تیرے گھر نہیں جانا۔ اگر تیرا خاوند گھر ہوئے دا نا تے فیر اسی گھر آواں دے تیرے۔ اوہ عورت واپس چلی جاندی اے اپنے گھر۔ کچھ دیر توں بعد اوہدا نا خاوند آ جاندا گھر۔ تے اوہ خاوند نوں آہندی کہ ایس طرح باہر تن بزرگ بیٹھے نیں تے بھکھے نیں، سردی وی لگ رہی اے اوہناں نوں۔ تے میں اوہناں نوں سوچیا روٹی کھوان دا تے اوہ آؤندے نہیں، آہندے نیں تیرا خاوند گھر اے تے فیر اسی آؤنا۔ تے اگر تسی اجازت دیو تے اوہنوں میں بزرگاں نوں گھر لے آواں۔ اوہدے خاوند نے آکھیا، جا لے آ۔ اوہ آئی اوہناں بزرگاں کول تے آہندی بھئی آؤ، سانوں ذرا اپنی مہمان نوازی دا شرف دیو تے اسی تہاڈی مہمان نوازی کرنا چاہنے آں۔ تے تسی ساڈے گھر آؤ، میں اپنے خاوند کولوں اجازت لے لئی تے آ جاؤ، کوئی روٹی شوٹی کھا لو۔ اوہ جیہڑے بزرگ سن نا، اوہناں دے وچوں اک بزرگ بولیا، اوہنے آکھیا، اسی تناں نے نہیں جانا، اک نے جانا، جیہنوں مرضی لے جا، تنے اکٹھے نہیں جا سکدے اسی۔ اوہ عورت پریشان ہو گئی، آہندی بھئی ایہہ کی گل اے، تنے کیوں نہیں، تسی کیوں نہیں جانا چاہندے؟ اوہنے آکھیا بھئی میرا ناں مال اے، اک نے اپنے آپ نوں مخاطب کر کے آکھیا، ایہدا ناں جیہڑا محبت اے تے آہ جیہڑا تیسرا ایہدا ناں کامیابی اے۔ ایہناں چوں اک نوں لے جا، اوہ تہاڈے گھر جا کے کھانا کھا آوے دا، دوسرا نہیں جانا۔ عورت فیر واپس آ جاندی، واپس آن کے تے اپنے بندے نوں آہندی اے بھئی اوہ ایس طرح وے، اک دا ناں مال اے، اک دا ناں محبت اے، اک دا ناں کامیابی اے، تے اوہناں چوں اک آؤنا چاہندا وے۔ ہن دسو کیہنوں لے کے آواں؟ اوہ بندہ کاہلی نال جیہڑا نا اوہ بندہ آہندا بھئی توں نس کے تے مال لے آ، اپنے گھر پیسہ آ جائے دا، مال ہوئے دا، توں مال لے کے آ۔ اوہ جیہڑی اوہدی بیگم اے نا، اوہ اوہدے نال اختلاف کردی، آہندی نہیں، آپاں کامیابی لے کے آؤنے آں، آپاں کامیاب ہو جاندے۔ اونی دیر نوں اوہناں دی نا نونہہ جیہڑی اے نا، اوہناں دی بہو جیہڑی، اوہ اک نکر چ بیٹھی ہوندی اے۔ اوہ نونہہ آواز دے کے آہندی اے کہ سس نوں کہ میں تے آکھنی آں تسی محبت لے آؤ، اپنے گھر دے وچ محبت آ جائے تے سب کچھ ہی اے۔ اوہ دوویں جی، اوہ جیہڑا سوہرا آہندا ٹھیک اے نونہہ دی من لاں وی نا، دوویں جی اس گل تے مطمئن ہو جاندے نیں کہ جیہڑی نونہہ دی گل اے نا محبت آلی، اوہ کر لئیے تے آپاں نا محبت گھر لے آ۔ عورت جاندی اے، محبت آہندی بھئی تہاڈے چ جیہڑی محبت اے نا، اوہ ساڈے گھر آ جائے، اسی اوہدی مہمان نوازی کرنا چاہنے آں۔ اوہ جدوں اوہ جیہڑے بزرگ سن نا، جنہاں دا ناں محبت سی، جدوں اوہ اٹھ کے ٹرے نا، تے پچھے مال وی ٹر پیا تے پچھے کامیابی وی ٹر پئی۔ اوہ عورت کھلو کے آکھیا بھئی میں تے اک نوں آکھیا سی، تسی پہلوں آکھیا سی اسی اک نے جانا وا، تن اکٹھے نہیں جا سکدے، تے ہن تسی تنے ہی ٹر پئے جے۔ اوہناں کہیا اگر توں محبت نوں دعوت نہ دتی ہوندی، ساڈے چوں مال نوں یا کامیابی نوں دتی ہوندی، تے فیر یقیناً اک نے ہی جانا سی۔ جتھے محبت ہووے نا، میرے خیال چ سمجھن والے گل میری سمجھ گئے نیں۔ اوہناں کہیا جتھے محبت ہووے نا، اوتھے کامیابی وی ہوندی اے تے مال وی ہوندی اے۔ جتھے محبت جاندی، اسی ایہدے پچھے ہی جانا۔ بہت سارے ساڈے اج نا گھراں دے وچ لڑائیاں جھگڑیاں دی وجہ توں گھر ناکام ہو رہے نیں۔ جیہڑے گھراں دے وچ لڑائی ہوندی اے نا، اوتھے نہ تے کدی کامیابی رہندی اے، نہ کدی مال ہوندا اے۔ یقین کر کے جانیو کہ میں اوہ گھر ویکھے نیں کہ جنہاں دے گھراں دے وچ محبت اے تے تھوڑے رزق دے نال اوہ اینے خوشحال نیں کہ کروڑ پتی لوک وی اونے کامیاب خوشحال لوک نہیں میں ویکھے۔ اس توں کر کے نا گھراں دے لڑائیاں جھگڑے ختم کرو، آپس دے وچ کدی وی گھر دے وچ نہ لڑیا کرو، محبت دے نال رہیا کرو، بھاویں دوویں جی نیں، بھاویں دوویں بھرا نیں، اس طرح کر کے کوئی وی تہاڈے رشتے نیں نا، لیکن آپس دے وچ محبت نہ کدی وی ختم کریو۔ اگر تسی محبت ختم نہیں نا کرو گے تے تہاڈے گھر دے وچوں کدی وی رزق نہیں ختم ہووے دا، کدی وی تسی کسے کم چ وی ناکام نہیں ہووو دے، جدھر نوں وی تسی جاؤ تے کامیاب ہووو دے یقیناً۔ باقی میری دعا اے اللہ پاک تہانوں خوش رکھے، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو۔